شرور أنفسنا نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون مت سمجھو انہاں لوگاں نو جڑے اللہ دے راہ وچ شہید ہو جان مردے بلکہ وہ اللہ دے دربار چ زندہ نے تے جنت دے اندر رزق دتے جاندے نے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
دوستو بزرگو، اج دا 2 فروری 2007 دا خطبہ جمعہ، اے دے اندر قرآن پاک دے 4تھے پارے وچوں سورہ آل عمران دی ایک آیت مبارکہ تواڈے سامنے پڑھی ہے۔ اللہ مالک اگے دعا ہے کہ اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تساں نوں سبنا نوں مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ دوستوں، اے تانوں پتہ ہے کہ اسلامی سال دا اے پہلا مہینہ ہے، اینوں محرم الحرام کہندے نے، اور اے دی 1 تاریخ نوں سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ شہید کیتے گئے، اور 10 محرم الحرام جمعے والے دن نبی علیہ السلام دے نواسے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا۔ صرف حضرت حسین ہی کرب و بلا دے میدان شہید نہیں ہوئے، انہاں دے نال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے 6 بیٹے اور 70-72 خاندان دے افراد کرب و بلا دے میدان دے اندر بے دردی دے نال شہید کر دیتے گئے۔ دعا کرو اللہ پاک انہاں شہیداں تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرت علی مرتضیٰ اپنے باپ دے سب تو چھوٹے بیٹے سی۔ نبی علیہ السلام نو جس طرح علی دے نال پیار سی، اسی طرح ہی علی دے باپ تے علی دی ماں دے نال بھی پیار سی۔ حضرت علی دے باپ دا نام سردار ابو طالب، اور ماں دا نام حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ سیدہ فاطمہ دے نال ایک تے حضرت فاطمہ نبی علیہ السلام دی پیاری بیٹی سی نا، اور علی مرتضیٰ دی والدہ محترمہ، انہاں دا نام بھی فاطمہ ہی سی، باپ دا نام ابو طالب تے ماں دا نام فاطمہ۔ نبی علیہ السلام نے اپنی اس چاچی دے نال بھی بڑا پیار سی۔ کائنات دے سردار پیغمبر فرمایا کرتے سن کہ لوگوں جویں ابو طالب میرے نال پیار تے محبت کردا سی، ایویں ابو طالب دی بیوی اے مائی بھی میرے نال بڑا پیار کردی سی۔ تسی سن لینا ذرا دے پیار دی مثال۔ قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ لکھ دے نے، جس ویلے جناب علی مرتضیٰ دی والدہ فوت ہوئیاں، میرے مصطفیٰ تشریف لے آئے، آپ نے حضرت فاطمہ دے گالے چ میرے نبی نے اپنا کرتا گل والا لا کے پا دیتا، کفن دے اندر میرے مصطفیٰ نے گل والا کرتا پہنا دیتا، تے جس ویلے بی بی فاطمہ نو قبر دے اندر لٹایا گیا، میرے نبی اس قبر دے اندر خود بھی لیٹے۔ صحابہ کہندے نے سونے یہ دا فائدہ کی ہوئے گا؟ آپ فرما دینے میرا اس قبر دے اندر لیٹن دی وجہ کر کے اللہ پاک قبر دی داشت ختم فرما دیں گے، کہ میرا کرتا بی بی فاطمہ دے گل چ پان دے نال اللہ پاک اینو جہنم دی اگ کو محفوظ فرما لیں گے۔ کتنا پیار ہے۔ اور جناب علی مرتضیٰ نے 9 شادیاں کیتیاں۔ آؤ جی پڑھو پلائے اسپیکر صحیح ہو جائے۔
جناب علی مرتضی نے 9 شادیاں کیتیاں. پہلی بیوی حضرت علی مرتضی دی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. پہلی بیوی میرے علی دی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. اللہ پاک نے بی بی فاطمہ وچوں 3 بیٹے عطا فرمائے، 2 بیٹیاں عطا فرمائیاں. بڑا بیٹا میرے مصطفیٰ دی بیٹی دے کر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے کر. کون ہے بی بی فاطمہ؟ جنہوں نبی پاک نے فرمایا لوگو جنت دیاں عورتاں دی سردار ویکھنی جے تے محمد دی بیٹی فاطمہ نو دیکھ لو. حضرت فاطمہ جنت دیاں عورتاں دی سردار، سجدہ تو نساء اہل الجنہ. اللہ نے سن 3 ہجری 15 رمضان المبارک دی بیٹا عطا فرمایا. میرے مصطفیٰ نو اطلاع دیتی گئی سونیا بی بی فاطمہ دے کر بیٹا پیدا ہویا ہے. اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے کے گئے، اپنی بیٹی دے کرے گئے. انج کر کے میرے نبی جناب حسن نو گڑتی دے رہے نے. گڑتی سمجھتے ہو نا؟ اگے لوگ بچیاں نو گڑتی دے ہن تے خیر رواج ہی گھٹدا جاندا ہے نا. ہن تاں جمدے دے منہ چ فیڈر پا دیندے. نبی علیہ السلام نے گڑتی دیتی. آپ نے فرمایا ادا نام کی رکھے آجے؟ تے گھر والے کہنے لگے سونے ادا نام رکھے ہے حرب. اے نال حرب. آپ فرماندے نے ادا نام حرب نہیں بلکہ میں محمد ادا نام حسن رکھن لگا. حسن رضی اللہ تعالی. اللہ تے عربی چ پہلا حسن نہ کوئی نہیں. سب تو پہلا اپنے نواسے دا نام حسن رکھیا تے میرے محمد نے رکھیا صلی اللہ علیہ وسلم. 7ویں دن میرے نبی نے عقیقہ کیتا، 2 مینڈے ذبح کیتے تے میرے مصطفیٰ نے ایدی جھنڈ لوائی تے جھنڈ لوا کے ایدے والاں دے برابر چاندی صدقہ کیتی. اللہ دے پاک پیغمبر نو حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال بڑا پیار. انج کر کے میرے نبی جناب حسن نو اپنے سامنے اٹھا لیندے، اپنے منہ دے برابر لے جاندے. آپ فرماندے بیٹا اپنی زبان نکال. حضرت حسن اپنی زبان نکال دیندے. میرے محمد صلی اللہ علیہ وسلم اپنے نواسے دی زبان اپنے ہونٹاں چ لے لیندے، پیار کر دے، محبتاں کر دے. آپ فرماندے اللہ مینوں حسن دے نال پیار ہے تے تو بھی دے نال پیار فرما دے. اور اللہ جڑا اے نال پیار کرے او نال تو ہی پیار فرما دیں. میرے مصطفیٰ نو حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال بڑا پیار. تے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جڑا اوپرلا تڑ سی نا، یعنی کہ ادو اوپرلا تڑ اے میرے مصطفیٰ ورگا سی. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا نیچے والا تڑ میرے مصطفیٰ دی مشابہ سی، اوپرلا تڑ حضرت حسن دا میرے محمد دے مشابہ سی. اثر تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے علی مرتضی دے نال جا رہے نے. حضرت علی مرتضی بھی جا رہے نے، حضرت ابو بکر صدیق بھی جا رہے نے. سامنے حسن آ رہے نے. انج کر کے میرے نبی نے حسن نو، حضرت ابو بکر صدیق نے حسن نو اٹھا لیا. نام آپ فرماندے نے آ جڑا حسن ہے اے
نبی پاک ورگا ہے، علی تیرے ورگا نہیں۔ حسین دے بارے چ ابو بکر صدیق فرماندے حسین اپنے باپ ورگا ہے، حسن میرے محمد ورگے نے صلی اللہ علیہ وسلم۔ حسن نال بھی نبی پاک نو پیار، حسین نال بھی نبی پاک نو پیار، علی مرتضی دے نال بھی میرے محمد نو پیار۔ آپ فرماندے نے علی نال منافق پیار نہیں کر سکتا تے مومن بغض نہیں رکھ سکتا۔ جڑا علی نال پیار کردا ہے مومن ہے، جڑا علی نال بغض رکھدا ہے نبی پاک منافق نے فرماندے نے منافق ہے۔ اور کدی کدی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی مرتضی نال بلکہ صحابہ نال تھوڑا بہتا ہس بھی لیندے سی۔ پتا کیویں؟ ایک بی بی نبی پاک کو لائی، یا رسول اللہ مینوں اونٹ دیو۔ آپ فرماندے نے بی بی تینوں اونٹ دا بچہ نہ دے چھڈیے۔ اے مائی رون لگ پئی۔ آپ فرماندے تو ایویں رون لگ پئی، اونٹ دا بچہ بھی تے اونٹ ہی ہوندا ہے نا۔ ایک دن ایک بندے نے دعوت کر دیتی تے دعوت چ کون کون سدے؟ اللہ اکبر اللہ۔ اسی تے دعوت ساجنے نے بھی کوئی وڈا بندہ سد لیا، ایم این اے سد لیا، ایم پی اے سد لیا، کوئی وڈا افسر سد لیا، کوئی ہور سد لیا۔ ہاں جے کوئی بندہ اپنی بیوی نو ماں کہہ دے نا تے پھر درویشاں نو سد لیندے نے، پھر دیکھ لان نا تے پھر درویشاں۔ کئی بندے طلاق دے دیندے اپنی بیوی نو، پھر دیگا لاں دے پھر دیا۔ حالانکہ مسئلہ اے نہیں، مسئلہ اے وے کہ اگر کوئی بندہ اپنی بیوی نو تینے طلاقاں اکو واری دے دے نا تے صحیح مسلم شریف چ لکھے ہیں، مسلم دی دوسری جلد نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کانت طلاق نبی پاک دے زمانے چ تینے طلاقاں اکو وارا، ابو بکر صدیق دے زمانے چ، عمر فاروق دے زمانے چ تینے طلاقاں اکو واری دتیاں، اکو رجی طلاق دے حق وچ ہوندی سی، یعنی کہ تین طلاقاں بندہ اکو دفعہ دے بینا، اس بندے نو 90 دن اختیار ہے کہ اپنی بیوی نہ رجوع کر سکتا۔ اللہ دے پاک پیغمبر دی ایک بندے نے دعوت کی تھی، دعوت شریک کون کون نے؟ حضرت ابو بکر صدیق نال نے، عمر فاروق نال نے، میرے علی نال نے، نبی پاک نو انہاں صحابیاں دے نال انہاں پیارے، خصوصاً علی نو میرے مصطفیٰ نے اپنی بیٹی دیتی سی، اپنا داماد بنایا سی، انہاں پیارے جناب علی مرتضی دیکھ دینی پیسی۔ نبی علیہ السلام کھجوراں کھا کے گٹھلیاں حضرت علی دے اگے رکھی گئے، میرے صدیق نے ویکھیا علی نو پتا کوئی نہیں، او بھی کھجوراں کھا کے گٹھلیاں میرے علی دے اگے رکھی گئے، میرے عمر نے ویکھیا او بھی کھجوراں کھا کے گٹھلیاں جناب علی مرتضی دے اگے رکھی گئے تے نبی پاک مسکرا پے۔ آپ فرماندے نے میرے صحابیوں پتہ کرو کنے بہتا کھادا ہے کنے نہیں کھادا، کھجوراں بہتیاں کون کھا گیا تے صحابہ ویکھدے نے، میرے نبی فرماندے نے جدے اگے گٹھلیاں بہتیاں ہون گیاں انہیں کھادا بھی بہتا ہی ہوئے گا۔ نبی پاک دے اگے بھی گٹھلیاں کوئی نہیں، صدیق دے اگے بھی کوئی نہیں، فاروق دے اگے بھی کوئی نہیں، علی مرتضی ویکھدے نے اگے گٹھلیاں دی ڈھیری لگی پئی ہے۔ آپ فرماندے نے جدے اگے گٹھلیاں زیادہ نے، گڑکاں کھجوراں دیاں زیادہ نے، او نہیں بہتا کھادا ہوئے گا۔ صدقے جاواں میرے علی بھی مسکرا پے۔ آپ فرماندے نے اساں کی کھانا ہے؟ کھادا تے انہاں نے جڑے سنے گٹھلیاں ہی کھادی گئے نے، ساڈا کی کھانے؟ میں تے گٹھلیاں کڈی گیا جڑے گٹھلیاں سمیت کھا گئے نے، کھادا تے انہاں نے۔ آپ فرماندے نے قربان جاواں علی دی سیانت تو، اللہ
نبی پاک نو صحابیاں نال پیار، صحابیاں نو میرے محمد نال پیار صلی اللہ علیہ وسلم۔ تو بھائیو حضرت حسن نال پیار، حسین نال پیار، حسن نال میرے نبی نو انہاں کو پیار ہے۔ صحیح بخاری چ لکھیا ہے کائنات دے سردار نبی نے حضرت حسن نو ایتھے ممبر تے اپنے نال لیا کے بٹھا لیا۔ ممبر تے میرے مصطفیٰ نے اپنے نواسے حضرت حسن نو بٹھا لیا۔ ایک نظر نال حضرت حسن والے ویکھدے نے، دوجی نظر نال صحابہ والے ویکھدے نے۔ آپ فرماندے نے لا اللہ ان ابنی ھذا سید، ان ابنی ھذا سید، میرا یا بیٹا سردار ہے۔ اللہ پاک اس میرے پتر دے ذریعے مسلماناں دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کرا دے گا۔ بین الفئتین عظیمتین من المسلمین، آپ فرماندے نے دوویں جماعتاں مسلماناں دیاں ہون گیاں، انہاں دوواں جماعتاں دے درمیان میرا بیٹا حسن صلح کروا دیں گے۔ اور حضرت حسن رضی اللہ عنہ حضرت امیر معاویہ نال صلح کیتی، جیڑی بشارت میرے محمد نے فرمائی سی وہ اللہ نے پوری کر کے دکھا دی۔ نواسیاں نال پیار کرنا کوئی ایک قدرتی طور تے گل ہے کہ نواسیاں نال نانکیاں نو پیار کچھ زیادہ ہی ہوندا ہے۔ میرے مصطفیٰ نو نا حضرت حسن تے حسین نال بڑا پیار سی۔ جمعہ دا خطبہ نبی پاک دے رہے نے، جناب حسن تے حسین آ رہے نے، لمیاں لمیاں قمیضاں پہنیاں نے، انہاں دیاں قمیضاں پیراں تھلے آ رہیاں نے۔ آمنہ دلال ممبر تو تھلے اترے، خطبہ دیندے ہوئے میرے نبی ممبر تو تھلے اترے، جا کے اپنے نواسیاں نو دوواں نو اٹھا کے لائے، ایک نو ممبر دے ایک پاسے بٹھا دیتا، دوسرے نو دوسرے پاسے بٹھا دیتا۔ آپ فرماندے نے واقعی اللہ پاک نے فرمایا تواڈے اولاد تے تواڈیاں، تواڈا مال تے تواڈیاں اولاداں یہ تواڈے واسطے ازمائش نے۔ اللہ اکبر اللہ۔ تے دوسرے مقام تے میرے نبی فرماندے نے الحسن والحسین، لوگوں سن لو میرا حسن تے حسین جنت دے نوجواناں دے سردار نے، سید و شباب اہل الجنت۔ آپ فرماتے ہیں میرا حسن تے میرا حسین رضی اللہ تعالی عنہما اے جنت دیاں نوجواناں دے سردار نے۔ ابو بکر صدیق تے عمر فاروق بڑھیاں دے سردار نے، جنت دے بڑھیاں دے سردار، یعنی کہ او بھی جنتی او بھی جنتی۔ اللہ اکبر۔ اور سیانے کنے سن؟ حضرت علی مرتضی رضی اللہ تعالی دے دور چ نا ایک کیس آیا، ایک بندہ قابو آ گیا۔ بندہ قابو کس طرح آیا؟ ایک ڈاکو انہیں ایک آدمی قتل کیتا، ڈاکا ماریا، ایک بندے نو قتل کیتا، اجے وہ جیب تلاش کرنی سی تے ایک کسائی نا گوشت کردا ہویا چھری وہ دے ہاتھ وچ، خون دیاں چھٹاں پیاں، اینے ویکھیا نا پر بندہ تڑپن ڈیا، ادھر نو گیا، اے تڑپ دے ہوئے بندے دے کول پہنچیا نا تے اتوں پولیس آ گئی، انہوں نے گرفتار کر لیا بھی بندہ ایسے ہی ماریا۔ اللہ اکبر اللہ۔ حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی دی عدالت کیس آیا، حضرت علی رضی اللہ تعالی نے فرمایا بھی انہوں قتل کر دیتا جا کے، مقتول دی عبادت انہوں قتل کیتا جا کے۔ تے جڑے بندے نے قتل کیتا سی نا وہ سوچن لگ پیا ایک بندہ تے اگے ماریا ہے تے اے پھائے لگ گیا تے اے بھی قتل مینوں ہی پہ جا کے۔ وہ آ کے نا
موقع تے آ کے کہنے لگا حضرت اس بندے نو انہیں قتل نہیں کیتا بلکہ میں قتل کیتا یہ بے گناہ بندہ ہے۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالی فرماندے نے تو کیویں قتل کیتا ہے؟ کہندا جی میں پیسوں دے لالچ اینو ماریا، اجے میں دی جیب تلاش کرنی سی، جیب دی تلاشی لینی سی، ایک مینوں پیراں دی آہٹ آئی تے میں ویکھیا ایک سائی پہنچ گیا، میں نس گیا، اتوں پولیس آ گئی، انہیں اینو گرفتار کر لیا۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالی فرمان لگے بھائی تو کیوں اقبال جرم کیتا ہے، تو کیوں تسلیم کیتا ہے کہ میں قتل کیتا ہے؟ یہ کہنے لگا حضرت جس حالت چ میں گرفتار ہویا نا میں انکار کر ہی نہیں سکتا سی، میرے جسم تے خون دیا چھٹاں پئیاں سی، میرے ہاتھ میں چھڑا سی تے میں انکار کراں وی تے کسے مننا ہی نہیں سی۔ اللہ حضرت علی مرتضی رضی اللہ تعالی سوچن لگ پے کیا اس بندے نو جن نے آ کے اقبال جرم کیتا ہے انہوں پھائے لایا جائے گا کہ نہیں؟ حضرت حسن رضی اللہ تعالی موجود سن، کہنے لگے ابا جی اینو پھائے نہیں لایا جائے گا۔ آپ فرمان لگے بیٹا تیرے کو ثبوت کی کس بنا تینو پھائے نہیں لایا جائے گا؟ جناب حسن کہنے لگے ابا جی اللہ نے اپنے قرآن چ فرمایا ہے جس بندے نے ایک بندہ مارے آپ ایویں جویں سارا جہان ہی انہیں مار چھڑیا، تے جن نے ایک زندہ کیتا ہے گویا کہ انہیں سارا جہان زندہ کر لیا ہے۔ ابا جی جے انہیں ایک مارے آئے تے ایک زندہ بھی تے کیتا ہے نام انہوں موت تو بچا بھی لیا ہے۔ جناب علی مرتضی فرماندے نے بیٹا بالکل صحیح ہے، تیری دلیل بالکل صحیح ہے، دیت ادا کر دیندے نے، اس بندے نو معاف کر دیندے نے۔ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی کنے سیانے بندے نے، کنے سیانے نوجوان نے، کی دیکھ دینے ایک بڑھا بابا وضو کر رہے ہیں، انہوں وضو کرن دا والی کوئی نہیں، وضو کرن دا پتہ ہی کوئی نہیں۔ دونوں نوجوان حسن تے حسین رضی اللہ تعالی عنہ کہندے نے جس بابے نو انج کیا بابا تینوں وضو کرن دا وال کوئی نہیں، بابے نے کہنا ہے انہاں دا دین کیسا ہے؟ کہن لگے بابا جی ذرا گل سنیا جے۔ اے بابا کہن لگا بیٹا کی گل لکھ؟ کہندے نے ساڑھے دوواں بھائیاں دا رولا پہ گیا ہے، میں کہنا وضو میرا صحیح ہے، ایک کہندے نے میرا صحیح ہے۔ بابا جی اسی دونوں وضو کرنے آن تسی دیکھ دے رہا دیکھ جدہ وضو صحیح ہوئے فیصلہ کر دینا۔ حضرت حسن حضرت حسین ابن علی رضی اللہ تعالی دونوں وضو کر دینے، وضو کر کے وضو کر رہنے نام سنت دے مطابق وضو کر رہنے جویں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم وضو کیتا کرتے سی ایویں دونوں نے وضو کیتا۔ اے بابا بھی سمجھدار بندہ سی، کہندا ہے پترو گل مینوں سمجھ آ گئی ہے، وضو تواڈے صحیح نے وضو میرا صحیح نہیں، میں انشاءاللہ ایندا تو صحیح وضو کیتا کراں گا۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ 80 شادیاں تقریباً کیتیاں نے حسن نے، 80 شادیاں، اور جناب حسن نے